12ویں کلاس the سبق ہے اج ساڈے کول، حصہ شاعری وچوں سید بلھے شاہ ہوراں دی کافی اج اسی پڑھاں گے۔ صفحہ نمبر 53، 53۔ پہلے بند دی ریڈنگ ہوئے گی، اوہدے بعد لفظی مطلب تے فیر تشریح والے پاسے جاواں گے۔ کت کڑے نہ وت کڑے، چھلی لاہ بھڑولے گھت کڑے، ماں پیو تیرے گنڈھیں پائیاں، اجے نہ تینوں سرتاں آئیاں۔ دن تھوڑے تے چاء مکائیاں، نہ آسیں پیکے وت کڑے، کت کڑے نہ وت کڑے۔ بلھے شاہ دا جیہڑا ویلا سی، اوہ سی 17ویں صدی۔ 1680 دے وچ ایہناں دی پیدائش ہوندی ہے۔ اوس ویلے پنجابی صوفیانہ شاعری اپنی ٹیسی تے سی تے علامت راہیں بہت ڈونگھیاں گلاں کیتیاں جاندیاں سن۔ بلھے شاہ دی شاعری وچ جتھے بے باکی موجود اے، اوتھے رمزاں وچ لک چھپ کے علامتاں وچ گل کرن دا وی اک پورا فلسفہ موجود اے۔ ایس کافی دے وچ وی بلھے شاہ ہوراں دا جیہڑا انداز اے، اوہ علامتی اے، اوہ علامتی رنگ ڈھنگ ورت رہے نیں۔ ایہہ کافی دے بارے تھوڑیاں جیہیاں اک دو گلاں نیں۔ ایہہ تسی کسے وی بند دی تشریح وچ کر سکدے ہو، کیونکہ ساری کافی دے وچ علامتی رنگ اے، حیاتی دا فلسفہ موجود اے تے دنیاداری توں پرہیز دے نال نال اپنی آخرت نوں سنوارن دا درس مل رہیا۔ پہلے بند تے ہن دوبارہ آنے آں۔ کت سوتر کتنا، چرخہ، اوس ویلے دی سب توں وڈی جیہڑی ٹیکسٹائل انڈسٹری سی، اوہ چرخے تے نربھر کردی سی۔ ہن ایہہ چرخہ گھر گھروکی اک شے وی سی، گھراں دے وچ وی سوانیاں ورتدیاں سن۔ ترنجناں دے وچ سوانیاں بیٹھ کے، کڑیاں چڑیاں مٹیاراں بیٹھ کے چرخہ کتدیاں تے اپنا داج بنا رہیاں سن۔ ہن بلھے شاہ ہوراں نے جیہڑیاں علامتاں لئیاں نیں، اوہ ساڈے گھروکے جیون توں لئیاں نیں، تاں جے لکائی تک گل آسانی نال اپڑ جاوے۔ کت کڑے یعنی چرخہ کتنا۔ اوس ویلے ہر سوانی چرخہ ضرور کتدی سی تے جیہنوں چرخہ نہیں کتنا آندا، اوس نوں کچجی آکھیا جاندا سی۔ اور فیر اوس دے بارے کہیا جاندا سی کہ ایہنے زندگی وچ کجھ نہیں حاصل کرنا۔ کت کڑے نہ وت کڑے، کہ سوتر کت، فیر دوبارہ زندگی نہیں ملنی۔ نہ وت کڑے، فیر دوبارہ نہیں چانس ملنا، دوبارہ نہیں موقع ملنا۔ چھلی لاہ بھڑولے گھت کڑے۔ ہن چھلی لاہنا، سوتر دی یا سوت دی انٹی گلوٹی لاہنا، جیہدے نال جیہڑی اے اوہ اگے چرخہ کت کے تے اگے پونیاں بن رہیاں نیں، فیر اوہدے نال چرخہ پورا، ہن اوہدے نال پونیاں کتیاں جا رہیاں نیں، فیر پونیاں دے نال اگے اوہ سوتر بن رہیا، سوتر دے نال فیر جیہڑے کپڑے بنائے جا رہے نیں، اوہ داج دے وچ ورتے جا رہے نیں، اوہنوں فیر رنگ دتا جا رہیا ہے۔ اوس ویلے دی پوری گھروکی جیون ہے، آلے دوالے دا پنجاب جیہڑا سانوں نظر آ رہیا ہے۔ ہن کیوں چھلی لاہ، چھلی تے لاہ لے، یعنی چرخہ کت رہی، سوت دی انگلوٹی لاہ دے، فیر بھڑولے وچ رکھ لے، بھڑولے گھت کڑے، بھڑولے دے وچ سانبھ لے، گھت کڑے یعنی سانبھ لے، رکھ لے۔ بھڑولا کی ہوندا ہے؟ بھڑولا پرانے زمانیاں وچ، اج وی پنجاب دے پنڈاں تھاواں دے وچ تندور ورگی اک کوٹھڑی جیہی بنائی ہوندی ان دی، مٹی دی بناندے نیں، مٹی تے اوہدے وچ توڑی گن کے جیہڑی خاص طور تے بنائی جاندی ہے، تے اوہدے تھلے چھوٹا جیہا سوراخ رکھیا جاندا ہے، جتھے وچ کوئی اٹ شٹ یا کوئی ہور وٹا رکھ دتا جاندا ہے، اوہ کھول کے اوہدے وچ دانے کڈھ لتے جاندے نیں، فیر اوتھے ہی اوہنوں محفوظ کر لتا جاندا ہے۔ اور ایہہ جیہڑی بھڑولا ہے، ایہہ اوس ویلے دا یعنی جیہڑے پریزرویشن سی، جیہڑی محفوظ کردے سی ان، جیہڑا اناج جیہنوں اسی کہندے آں، جیہڑیاں مختلف فصلاں نیں، جیہدے وچ کنک ہے ساڈے کول، ساڈی پنجاب دی بہت وڈی۔ تے ایہہ پڑولے اج نہیں، ایہہ پڑولے سانوں ہڑپہ دی سرزمین وچوں وی لبھے نیں، جیہڑی پرانی تہذیب، دنیا دیاں پرانیاں تہذیباں وچوں موجود ہے۔ تے اج وی پنجاب دے پنڈاں تھاواں چ پڑولے اوسے طرح ہی بنائے جا رہے نیں جیویں ہڑپہ دی تہذیب وچ موجود سی۔ کجھ علاقیاں وچ ایہنوں کلوٹا وی کہیا جاندا ہے۔ گاف گھوڑے والا، لام واؤ ٹے لپٹا۔ اچھا، ایہہ ہن اسیں چلیں کہ چھلی لاہ کے توں کت، کت کے چھلیاں لاہ لے، فیر پڑولے وچ رکھ لے، یعنی سوتر پونی شونی کٹ بنا کے، تے ماں پیو تیرے گنڈھیں پائے، ماں پیو نے تیرے دن رکھ لئے نیں۔ گنڈھ پانا توں مراد ہے کہ شادی ویاہ دے دن مقرر کر لینا۔ گنڈھیں پانا، شادی ویاہ دے دن مقرر کر لینا۔ اجے نہ تینوں سرتاں آئیاں، ہلے وی تینوں ہوش نہیں آئی، ہلے وی تینوں کسے طرح وی اپنے اندروں عقل نہیں آئی، ہوش۔ دن تھوڑے تے چا مکائیاں۔ دن تھوڑے نیں تے خوشیاں بہت زیادہ نیں، یعنی چا تینوں بڑے۔ نہ آسیں پیکے وت کڑے، فیر توں ایس اپنے ماپیاں دے گھر کدی واپس نہیں آنا۔ ایہہ تے بظاہر لفظی مطلب اوہدا سامنے آ گیا۔ ہن ایہدی، جیویں اسیں دسیا سی کہ بلھے شاہ رمزاں دے نال، علامتاں دے نال گل کردے نیں۔ ہن علامت کی اے؟ جیویں تسیں دیکھ رہے ہو کہ ایہہ دیکھو، میں تہاڈے سامنے اک صفحہ پھاڑ رہیا واں، ایہہ صفحہ پھٹ گیا۔ ایس صفحے نوں میں دوبارہ ایہدے نال جوڑنا اے، لیکن یونانیاں نے جدوں اک سوٹی جیہڑی اے اوہ توڑدے سن تے اک دوجے نوں دے دیندے سن تے اک نال والے نوں، دو بندے آپس چ وی۔ اور اوہ جدوں اوہ سوٹی نوں ملاندے سن تے اوہدا اک علامت بن جاندی سی، یعنی ملاقات ہو جاندی سی، رمز ہو جاندی سی، ایہدے چ نشانی موجود ہوندی سی کہ توں ایہہ سوٹی فلاں نوں، ایہہ فلاں کول، دوویں جدوں ملان گے تے اک علامت۔ ایہہ علامت دا لفظی، یعنی اوتھوں شروع ہو رہی اے علامت۔ ایسے طرح ساڈی جیہڑی گل ہے، کڑی، چرخہ، کتنا، پیکے گھر، ایہہ ساریاں علامتاں نیں۔ ہن علامتاں کی نیں؟ چرخہ شاہ حسین کول وی سی۔ چرخے توں مراد ہے نیک عمل کرنا۔ چرخہ کتن توں مراد کی اے؟ نیک عمل کرنا۔ چرخہ انسانی جسم نوں شاہ حسین کہندا اے تے کتن توں مراد اے نیک عمل کرنا۔ چرخہ کتن توں مراد نیک عمل کرنا اے۔ کہ کڑیے، جیویں کڑی اک نیک عمل، کڑی توں مراد ہے اک انسان۔ اے انسان، توں نیک عمل کر لے، جنے تیرے کول ویلا ہے، یعنی موت توں پہلے دا جنا تیرے کول ویلا ہے، توں چنگے عمل کر لے، اپنی آخرت سنوار لے، اپنی دنیاداری دے وچ نہ لگے جا۔ ماں پیو تیرے گنڈھیں پائیاں، یعنی تیرا ویلا متھیا جا چکیا ہے۔ توں اک خاص ویلے تک ایس دنیا وچ رہنا ہے، فیر توں اپنی ہمیشہ دی زندگی وچ چلے جانا ہے۔ کلیئر ہو گیا کہ اجے نا تینوں ہلے وی سرت نہیں، تینوں جے زندگی دا مطلب سمجھ آ جاندا ہے، تینوں ہلے وی ہوش نہیں ہے، تینوں ہلے وی سمجھ نہیں ہے، تے دن تھوڑے، تیرے کول ویلا بہت تھوڑا ہے، توں اپنی آخرت نوں سنوار لے۔ فیر دوبارہ پیکے گھر۔ ہن پیکے گھر کس چیز دی علامت ہے؟ پیکا گھر ہے تیرے کول دنیا دی علامت۔ توں ایس دنیا دے وچ بہتا چر نہیں رہنا، تینوں اگلے جہان ہمیشہ لئی ٹر جانا ہے، جتھے توں اپنی آخرت سنوارنی ہے۔ نہ آسیں پیکے، فیر دوبارہ توں ایس دنیا دے اتے اک واری آنا ہے، فیر دوبارہ توں ایتھے ہمیشہ واسطے نہیں آنا۔ ایس لئی ہی تیری ازمائش ہے، توں اگلے جہان دی تیاری کر لے تے کت، چنگے عمل کر، بھیڑے عملاں چ، غفلت دے جیون وچ اپنا جیون برباد نہ کر، کیوں جے ایس طرح تیری دنیا وی تینوں نہیں ملے گی تے تیری آخرت وی تینوں نہیں ملے گی۔ ہن اسیں اگلے بند تے آنے آں۔ جے داج وہونی جاویں گی، تاں کسے بھلی نہ بھاویں گی، توں شو نوں کیویں رجھاویں گی؟ کجھ لے فقیراں دی مت کڑے، کت کڑے نہ وت کڑے۔ جے داج توں بغیر جائیں گی، داج جہیز نوں کہندے نیں، وہونی اس توں بغیر جانا، وہونی اس توں بغیر جانا، یعنی کہ محروم ہو کے، وانجھے ہو کے۔ جے توں داج توں بغیر جائیں گی، ودآؤٹ ڈاؤری جائیں گی، تاں کسے بھلی نہ، فیر تینوں کوئی نہیں بھلا سمجھے گا، فیر تینوں کوئی چنگا نہیں سمجھے گا۔ کہ جیہڑی سوانی کجھ کت کے اپنے چار لیڑے نہیں بنا سکی، اپنا چار جہیز نہیں بنا سکی، اوہنے کی اگے سوہرے گھر وسنا اے؟ ایتھے بلھے شاہ ہوری جیہڑے نیں، اوہ سماج دے ورتارے نوں وی بیان کر رہے نیں تے اک لاپرواہ غافل انسان دی وی گل کردے پئے نیں۔ جیویں اسیں دسیا کہ پیکے گھر توں مراد ہے دنیا، سوہرے گھر توں مراد ہے آخرت، اگلی دنیا، اگلے جہان جیہڑی دنیا ہوئے گی۔ کہ جے توں ہن ویاہ کے اگلے گھر، یعنی ویاہ توں مراد ہے موت توں بعد دا جیون، جے تیرا اگلا جیون توں اوتھے چلی گئی تے تیرے پلے کوئی داج نہ ہویا، تیرے پلے کوئی چنگے نامۂ اعمال نہ ہوئے، کوئی بہتری نہ ہوئی، تاں فیر کیہنوں بھلی لگیں گی؟ اپنے رب دے سامنے کی منہ وکھائیں گی؟ تہانوں یاد ہے کہ قرآن پاک چ وی کہ تہاڈے اعمال تہاڈے ہتھ وچ دے دتے جان گے، چنگے اعمال سجے، کھبے ہتھ چ بھیڑے اعمال، تے فیر اوس دیہاڑے کوئی وی کسے نوں نہیں پچھانے گا۔ ماں بچیاں نوں نہیں پچھانے گی، بھین بھرا اک دوجے نوں نہیں پچھان گے۔ ہر کوئی فیر اعمال ہی تہاڈا جیہڑا ہے سب توں وڈا جیہڑا ہے اوہ آخرت دا توشہ وی بن سکدا ہے تے جہنم والے پاسے لجان واسطے اوہ سزا وی بن سکدی۔ یعنی تہانوں اوس نامۂ اعمال دے مطابق ہی تہانوں سزا یا جزا ملے گی۔ اور بلھے شاہ اوسے جیون نوں بہتر کرن دا درس دے رہے نیں۔ بار بار اوہ جیہڑی گل آکھدے نیں، اوہ ایہی ہے کہ توں چنگے پاسے لگ جا، تیرے اعمال چنگے ہو جان۔ جے تیرے اعمال چنگے نہیں ہون گے، تیجا مصرع ویکھو، توں شو نوں کیویں رجھاویں گی؟ شو محبوب، خاوند، دو مطلب تہانوں میں دس رہیا۔ شو دا مطلب محبوب وی ہے، خاوند وی ہے، تے ایس توں مراد شاہ حسین اللہ تعالیٰ لے رہے نیں، یعنی محبوب حقیقی، جیہڑا سب دا محبوب ہے اور سچا محبوب ہے، محبوب حقیقی والے پاسے لے کے جا رہے نیں۔ توں شو نوں کیویں رجھاویں گی؟ توں شو نوں کیویں چنگا لگیں گی؟ رجھاویں گی توں مراد ہے لبھانا، چنگا لگنا، عاشق بنانا، چاہوان کرنا۔ جیویں کہیا جاندا ہے، اگے شو نے جھات نہ پائی، ایویں گیا سنگھار۔ تے تیرا سنگھار کس کم دا، جے تیرے شو نے، جے تیرے محبوب نے جھات ہی نہ پائی؟ توں شو نوں کیویں، شو کیویں رجھائے گا؟ شو یعنی اگر آسان لفظاں چ کہ شو کیویں تیرے تے فریفتہ ہوئے گا؟ جے تیرے کول چنگے اعمال ہون گے، فیر تینوں اگلے گھر عزت ملے گی۔ کجھ لے فقیراں دی مت کڑے۔ مت کہندے نیں عقل نوں، دانائی نوں، سوجھ بوجھ نوں، شعور نوں۔ جے تیرے اندر شعور فقیراں کولوں ہی مل جاندا ہے، تے فیر ایہہ مت لے لے کہ اپنی آخرت نوں سنوار لے۔ آخرت نوں کیویں سنواریں گی؟ دنیا داری دے لوبھ توں، کرودھ توں بچ کے آخرت نوں سنوارن دا یتن کر۔ کیوں جے بار بار بلھے شاہ کہہ رہے نیں، کت کڑے نہ وت کڑے، ایس جیون وچ اک واری ہی اسیں جیونا ہے، دوجی وار ایس دنیا وچ نہیں آنا۔ جے اسیں اک وار ہی ازمائش دی گھڑی وچوں لنگھنا ہے، جے سانوں اکو ہی موقع ملنا ہے، تے فیر سانوں اوہناں دانش دیاں گلاں نوں پلے بنھ لینا چاہیدا ہے، جیہدے نال ساڈا جیون دوویں جہاناں وچ کامیابی والے پاسے چلا جائے۔ تے ایس طرح کرن نال اک تے دنیا خوبصورت بن جائے گی تے اک ہر انسان دی آخرت سنور جائے گی۔ بلھے شاہ ایسے ہی گل نوں بیان کردے نیں۔ تیسرا بند جیہڑا ہے، اسیں ہن اوہ دیکھاں گے۔ تیرے نال دیاں داج رنگائے نی، تیرے نال دیاں داج رنگائے نی، اوہناں سوہے سالو پائے نی، توں پیر الٹے کیوں چائے نی؟ توں پیر الٹے کیوں چائے نی؟ جا اوتھے لگ سی تت کڑے، کت کڑے نہ وت کڑے۔ تیسرا بند، پہلے بند وچ بلھے شاہ نے دسیا کہ چنگے عمل والے پاسے ٹر جاوے انسان۔ دوجے بند وچ دسیا کہ جے محبوب نوں راضی کرنا اے تے ایہہ کم کیتے جان جس نال دنیا وی سنورے تے آخرت وی سنورے، یعنی احکام الٰہی دے مطابق جیونا شروع کیتا جائے۔ تیسرے بند وچ بلھے شاہ انسان نوں دوجیاں انساناں نال میل کراندے نیں، دوجیاں انساناں دے بارے دسدے نیں۔ تیرے نال دیاں داج رنگائے نی۔ ہن ظاہر تاں مطلب ہے کہ اوہ ایسی سوانی نوں دس رہے نیں کہ جنہاں دے نال کھیڈن والیاں نے اپنا چرخہ کتیا، چھلیاں لائیاں، پونیاں کیتیاں اور فیر پونیاں دا گوڑھا بنایا، اوہناں نے اپنے لیڑے بنائے، اوہناں نوں رنگ کیتا، تاں جے اپنے محبوب نوں اپنے اتے فریفتہ کر سکن۔ اوہناں سوہے سالے، اوہناں نے لال لباس پا لئے۔ سوہے کہندے نیں لال نوں، سالو کہندے نیں لباس۔ خاص طور تے ایہہ لباس فقیرانہ تعلق دے نال جڑیا ہے، پر ووہٹیاں ایہہ لباس لازمی پنجاب دی رسماں رواجاں دے مطابق ورتدیاں رہیاں، جس نال اگلے گھر جان دا تعلق جڑیا ہے۔ ہن اگلا گھر جانا مراد ہے اگلے جہان جانا۔ ووہٹی لئی لال رنگ جیہڑا ہوندا ہے، اوہدے وچ رنگیا سوتی کپڑا اوس دے سر تے پاون لئی یا لک دوالے بنھن لئی ایہہ لازمی متھیا جاندا سی پنجاب دیاں رسماں وچ۔ لک سالو اتے پھلکاری، گوری مکلاوے تر پئی۔ ایہہ اک ویسے ذکر آ گیا۔ تیرے سوہے سالو پائے نی، توں پیر الٹے کیوں چائے نی؟ توں پیر الٹے، توں پٹھے پاسے کیوں ٹر پئی؟ توں غفلت تے لاپرواہی دے جیون کیوں گزار رہی ایں؟ ہن ایسے انسان دے بارے جیہڑے اپنے نامہ اعمال دے وچ وادھا نہیں کر رہے، اوہناں نے اپنی حیاتی نوں ودھاون لئی، اپنی حیاتی نوں چنگا بناون لئی، ایہہ اوہ لوک نیں جنہاں نے الٹیاں چالاں چلیاں نیں، جیہڑے رب دے دسے ہوئے سدھے رستے صراط مستقیم تے نہیں ٹر رہے، سگوں اوہ دنیا داری دے وچ لگے نیں تے دنیا سنوارن دے چکراں وچ نیں۔ اجیہے لوک نہ تے دنیا سنوار سکدے نیں، نہ ہی قیامت دے دیہاڑ اپنے رب سامنے کوئی چنگے اعمال جیہڑے نیں اوہ پیش کر سکدے نیں، جس دے اتے بار بار بلھے شاہ ہوری زور دے رہے نیں۔ تو جیہڑے پیر الٹے چا رہے نیں، جیہڑے برے رستے تے جا رہے نیں، اوہناں بارے ہن بلھے شاہ اگے دسدے وی نیں کی ہوئے گا۔ جا اوتھے لگ سی، لگ سی مطلب لگے گا۔ تت، تت دا مطلب ہے گرمی، تا، دوزخ دی اگ دا سیک، یعنی اوہناں نوں دوزخ دی اگ وچ سٹیا جائے گا۔ کت کڑے نہ وت کڑے۔ عمل کر چنگے، ویلا ضائع نہ کر، جیون دوبارہ نہیں ملنا۔ بلھے شاہ نے بظاہر تے اک سوانی نوں دسیا کہ تیرے نال دیاں داج لنگھا لئے نیں، اوہناں لال کپڑے وی پا لئے نیں، بانے وی سوا لئے نیں، اگلے گھر چلی گئیاں نیں، توں پیر الٹھے کیوں چائے نیں؟ توں اپنے نامۂ اعمال نہیں بنا سکی۔ جے توں نہیں اے تے فیر اوتھے تینوں طعنے دین گے، اوتھے تینوں جیہڑے نیں اوہ مہنے ملن گے، فیر تینوں کسے پاسے وی جیون دے وچ سکھ نہیں ملے گا۔ بلھا ایتھے رہن نہ ملدا، روندے پٹدے چلے، اکو نام اوسے دا خرچی، پیسہ ہور نہ پلے۔ کہ اوس دا نام خرچ۔ اگلا بند، آخری بند، چوتھا بند۔ شوہ بلھیا گھر اپنے آوے۔ چوڑا بیڑا تدے سہاوے، گن ہوسی تاں گلے لگاوے، نہیں روسی نینیں رت کڑے، کت کڑے نہ وت کڑے۔ شوہ توں مراد محبوب، شوہر، خاوند، اللہ تعالیٰ۔ مراد اللہ تعالیٰ۔ جے اودوں ہی گھر آئے گا، گھر آوے، یعنی گھر توں مراد جیہڑے تسیں دیکھیو، جدے تسیں اپنے گھر دی گل ہے، جدوں ہن اگلے گھر ٹر گئی ایں، چوڑا بیڑا تدے سہاوے، تینوں چوڑا وی اودوں ہی اچھا لگے گا جدوں توں اپنے محبوب دے گھر۔ بیڑا، چوڑا یعنی کہ وڈی چوڑی نوں وی کہندے نیں تے اور کلائی توں لے کے ارک تک جیہڑیاں چوڑیاں پائی جان، اوس نوں وی چوڑا بیڑا کہیا جاندا ہے۔ اندر جاواں باہر جاواں، لال چوڑا چھنکدا۔ میں تہانوں نال منورنجن واسطے وی اک دو فقرے کہی جا رہیا واں، تاں جے تہانوں اوس حوالے نال چوڑا تے بیڑا، بیڑا بٹن نوں کہندے نیں، تکمہ وی ایہنوں اسیں کہنے آں۔ اوہ ہے چوڑا بیڑا، یعنی کہ 16 سنگھار اودوں خوبصورت لگن گے جدوں محبوب راضی ہوئے گا۔ جدوں محبوب راضی نہیں ہے تے 16 سنگھار وی انج ہی نیں جیویں کوئی چھمکاں مار رہیا۔ محبوب اودوں ہی گل نال لائے گا جدوں اوہ خوش ہوئے گا۔ اوہ تہانوں اودوں ہی اپنائے گا جدوں اوہدے مطابق تسیں اپنا جیون گزارو گے۔ ہن محبوب توں مراد ہے محبوب حقیقی اللہ تعالیٰ، جس نے ایس جیون وچ سب نوں اک اپنی آزمائش دے نال گھلیا۔ حسن تے عشق دا تصور وی نال ملدا ہے، پر ایس دے نال نال نامۂ اعمال نوں ودھاون دا، اپنی عاقبت نوں سنوارن دا اور اپنے اعمال نوں سوہنا کرن دا درس جیہڑا ہے، اوہ بار بار بلھے شاہ ایس نوں دسدے پئے نیں، کیوں جے اوہ چاہندے نیں کہ ایہہ جیون جیہڑا ہے، جو کجھ کرسیں سو کجھ پاسیں، جو کریں گا تینوں اوہدے مطابق ہی اگلا جیون تینوں ملے گا، نہیں تے اوڑک پچھتاسیں۔ گن ہوسی تاں گلے لگاوے۔ 16 سنگھار اک پاسے، خوبصورتی اک پاسے، لیکن گن اک پاسے، خوبیاں اک پاسے، صفتاں اک پاسے۔ جے تیرے اندر اوس محبوب نال جڑے رہن دی صفت ہے، تاں فیر توں اگلیاں منزلاں آسان چویں۔ جے تیرے کول اوہ صفت نہیں ہے، تے نہیں روسیں نینیں رت کڑے، اوس ویلے پچھتائیں گی، پچھتائیں گی، پچھتائیں گی، اکھاں چ ہنجو آ جان گے اور اوہ ہنجو رت دے ہون گے۔ رت مینز لہو دے، اوہ خون دے آنسو ہون گے۔ فیر اینا پچھتاوا ہوئے گا کہ اوہ پچھتاوا مکن دا ناں نہیں لئے گا۔ اور فیر اوسے ہی نامۂ اعمال دے وچ بھیڑے اعمال جدوں ودھ جان گے تے منزل جنت دیاں بہاراں نہیں ہوئے گی، دوزخ دیاں اگاں ہون گیاں، جتھے ہمیشہ ہمیشہ واسطے رہنا پوے گا۔ بلھے شاہ ایسے لئی تاں کہندے نیں، اٹھ جاگ گھراڑے مار نہیں، ایہہ سون تیرے درکار نہیں۔ کہ ایہہ لاپرواہی، ایہہ غفلت، تیرے نال کدی وی نہیں جڑنی چاہیدی اے۔ سگوں کر کتن ول دھیان کڑے، چرخہ بنیا خاطر تیری، کھیڈن دی کر حرص تھریڑی، تھوڑی حرص رکھ، ہونا نئیوں ہور وڈیری، مت کر کوئی اگیان کڑے، مت کر کوئی اگیان کڑے۔ ایس آخری بند، چار بند دے نال ہی بلھے شاہ ہوراں دا جیہڑا پیغام ہے کافی دے وچ، اسیں اوہنوں مختصراً ویکھنے آں۔ اوہ کہندے نیں کہ اے انسان، توں نیک عملاں دے ول اپنے آپ نوں لا لے اور ایس نیک عملاں دے درس نوں اوہناں نے علامت راہیں، اک سوانی دی علامت، ماں پیو میکے دے گھر دی علامت، سوہرے گھر دی علامت دے نال، تے فیر اگلے جہان وچ رب نوں راضی کرن دی فکر دی دعوت جیہڑی اے، اوہ بار بار بلھے شاہ ایس کافی وچ دے رہے نیں۔